گدائی تیرے در کی قدرت نے اسے راہ دکھائی تیرے در کی تھی جس کے مقدر میں رویا ہوں میں اس شخص کے قدموں سے لپٹ کر رویا ہوں میں اس شخص کے قدموں سے لپٹ کر جس نے بھی کوئی بات سنائی تیرے در کی جس نے بھی کوئی بات. اور مقطع پہ پیر نصیر الدین نصیر چراغ گولڈا رحمۃ اللہ علیہ کمال کر دیتے ہیں اور کیا عرض کرتے ہیں آقا آیا ہے نصیر آج تمنا یہیں لے کر آیا ہے نصیر آج تمنا یہیں لے کر کہ پلکوں سے کیے جائے صفائی تیرے در کی پلکوں سے کیے جائے صفائی تیرے در کی تھی جس کے مقدر میں. آپ فرماتے ہیں کہ جدیاں مقدراں وچ یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے در دی گدائی سی نا اللہ تبارک و تعالیٰ نے انہوں آپ دے در پاک دی راہ دکھائی ہے. آپ دے در پاک دا رستہ اللہ تبارک و تعالیٰ نے انہوں وکھایا ہے جدیاں مقدراں وچ آپ دے در دی گدائی سی. اور مقطع تے آپ کمال کیتا نا آپ فرماندے نے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نصیر تے اے تمنا لے کے آیا ہے اے آرزو لے کے آیا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنیاں پلکاں دے نال اے اکھاں دیاں پلکاں دے نال آپ دے در دی صفائی کردا رہواں آپ دے در پاک دی صفائی کردا رہواں آپ دی مسجد نبوی شریف اور آپ دے در پاک دی میں صفائی کردا رہواں. اور حضور تاجدار گولڑا پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ حسنی حسینی سید نے غوث پاک دی اولاد نے آپ عرض کردے نے کہ ہوواں میں سگ مدینے دی گلی دا ہوواں سگ میں مدینے دی گلی دا ایہو رتبہ ہے ہر کامل ولی دا. اللہ تبارک و تعالی حضور دا صدقہ سانو ساریانو اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے در دولت دی بار بار با ادب حاضری نصیب فرمائے.